آؤ نی آؤ پینگھاں جھوٹن چلیے، آؤ نی آؤ پینگھاں جھوٹن چلیے، باغاں دے وچ موراں وانگوں پیلاں پائیے بلیے۔ آؤ نی آؤ پینگھاں جھوٹن چلیے۔ سائیں! کی گل آ؟ اوئے چل سکولے چل۔ میں نئیں سکولے جانا۔ کیوں؟ ماسٹر ماردا وا، میں سکولے نئیں جانا۔ اوئے سائیں، سکولے نئیں جائیں گا تے وڈا آدمی کیویں بنیں گا؟ میں وڈا آدمی نئیں بننا۔ ہاں۔ میں وڈا ہو کے نا، وڈا ہو کے میں ڈاڈو بننا۔ ڈاڈو بناں گے اسیں یار۔ اوئے وڈا بن کے ڈاکو نئیں، پڑھ لکھ کے توں وڈا آدمی بنیں گا۔ میں وی وڈا آدمی بناں گا۔ اسیں وڈے وڈے ڈاڈو بناں گے، اسیں چور بناں گے۔ کیوں بیلی؟ ہاں جی۔ اوئے چور نئیں بنی دا، انسان بنی دا۔ توں پڑھ لکھ کے وڈا آدمی بن جائیں گا تے وڈی کرسی تے بہیں گا۔ میں وڈی کرسی تے بہواں گا، میں وڈے پنڈولے تے بہنا ای ہاں۔ وڈے پنڈولے تے بہواں گا، میں وڈا ہو کے وڈے وڈیاں پینگھاں جھوٹدا رہاں گا۔ اوئے میری گل سن لے سائیں، پڑھ لکھ جا، توں وڈا آدمی بن جائیں گا تے توں پینٹ کوٹ پایا کریں گا۔ لے تیرا کی مطلب، میں پینٹ کوٹ پا کے میں افسر بناں گا؟ ہاں۔ افسر نئیں، میں ڈاکو بناں گا، ڈاکو۔ اوئے ڈاکو چنگے بندے نئیں ہوندے۔ ایویں چنگے بندے نئیں ہوندے۔ افسر وی تاں، جی وڈے افسر وی تاں ڈاکو ای ہوندے۔ آ گولی وج گئی، تالا وج گیا۔ ہن آ گل پے لیو۔ اے گل پے لیو۔ آ مزہ آ گیا نا۔ آ ویکھیں آ میرے بیلی نیں سارے۔ اسیں سارے رل کے ایتھے پن بولی کھیلدے آں، ٹھیک اے نا؟ تے میرے پیارے پیارے دوستو، گل بھلا کی اے؟ ایہہ ماسٹر سانوں تعلیم دیندے نیں، پڑھائی رکھدے نیں، کتاباں پڑھائی رکھدے نیں، پڑھائی رکھدے نیں، سانوں عمل کرن دا دسدے ای نئیں۔ تعلیم حاصل کرنا اینا ضروری نئیں جنا تعلیم تے عمل کرنا ضروری اے۔ تے آؤ آپاں سارے رل کے وعدہ کریے کہ جنا ضروری اسیں تعلیم حاصل کرن نوں سمجھدے آں نا، اینا ضروری اوہدے تے عمل کرنا۔ اسیں سارے رل کے وعدہ کردے آں، اسیں اپنے استاداں دی عزت کراں گے، اسیں اپنے ماں پیو دی عزت کراں گے، وڈیاں دی گل مناں گے، چھوٹیاں نال پیار کراں گے تے انشاءاللہ ساڈا سوہنا وطن انشاءاللہ بہت ترقی کرے گا۔ ٹھیک اے؟ لو بئی۔ ہاں، مزہ آ رہیا، جھوٹے لین دا بڑا مزہ آ رہیا ای۔ سائیں۔ کی گل اے؟ توں پینگھ جھوٹی جان ڈیا؟ تے ہور میں کی درخواستاں لکھاں؟ اوئے، توں پینگھ جھوٹی جا رہیا، توں سکولے کیوں نئیں جا رہیا؟ میں نئیں سکولے جانا۔ کیوں؟ میں نئیں وڈا افسر بننا۔ افسر کیہڑے چنگے بندے ہوندے نیں؟ جتھے وڈے افسر ہوندے نیں، اوہناں نوں وڈے وڈے ڈھڈ ہوندے نیں، رشوت لیندے نیں، حرام کھاندے نیں۔ میں نئیں حرام کھانا، اسیں حلال کھاواں گے۔ ہاں جی۔ اوئے حلال کمائیں گا تے حلال کھائیں گا نا۔ میں حلال کماواں گا تے حلال کھاواں گا نا، جدوں میری سوچ ای نئیں ہونی حلال کھان دی تے میں کداں کھا سکدا، تینوں پتہ۔ چل، چل، چل نکل جلدی کر۔ میں نئیں نکلنا۔ اوئے چل جلدی کر، سکولے چل، چل اتر۔ میں نئیں جانا، میں نئیں جانا۔ تینوں پتہ کہ اس ملک نوں، پاکستان نوں قائد اعظم محمد علی جناح نے کاہدے لئی بنایا سی؟ کاہدے لئی بنایا سی؟ اس واسطے نئیں سی بنایا کہ ایتھے رشوت خوری ہوئے گی، فرقہ واریت ہوئے گی، دہشت گردی ہوئے گی۔ ایہہ ساڈا ملک پہلا اسلامی ملک اے جیہڑا کلمے دے ناں توں حاصل کیتا گیا۔ ایسے واسطے ایہدا ناں رکھیا اور اسیں انشاءاللہ رل کے پاکستان لئی کم کراں گے۔ پاکستان زندہ باد۔